وأخيه ووليه وناصر دين إمام المشرقين والمغربين الضارب بالسيفين والطعن بالرمحين المصلي للقبلتين ردت له الشمس مرتين وبالحسن والحسين محمد دی بیٹی دا تعارف الصلاۃ والسلام علی زوجۃ الطاہرۃ المطہرۃ الزکیۃ النقیۃ مشرفۃ المغمومۃ الحق مراز ابیا دھیوی نبی کو جیڑا حق ملیا درباروں کچھ مسجد وچ تقسیم ہویا ہے کچھ مسجد پاک دے باروں کچھ حصہ ملیا ہے ام المصائب کو جیڑا سائن گدا بازاروں تائیں تے میں پیادا تھیا زخمی جگار محمد دا میاں قتل خدیجہ تھائیے وہ دروازے ہیٹھ بطول جداں بہو دیر تڑپ دی بیٹا چپ حیدر نبیاں دے منہ چوں گل نکل بے ساختہ گئیے او خدمت پاک محمد دی عمران کو مہنگی بی بی آدھے تیرا کفن بھی میلا نہیں ہویا تے میں مک گئیاں رو رو کے حق منگیے تیرے امتیاں تو میں سیلاواں کھلو بی بی فرمے دیئے کیتی حاکم سنات دی بے ادبی میرے کولوں قصدن کھو کے انج سمجھ حسین دی مقتل وچوں میں والیاں فارغ ہو ارمان اس گال لائے نبی دی قرآن پڑھ دیئی مسلمان حدیثاں بیان کرنا بی بی حدیث پیش کریا مسلمان قرآن کی نہ بیان ایک کے آخر دے آکھنے محمد دی مسئلے تو پہی بھول دیئے تائیں تے میں پیادا چے دے پیو دی ضربت دے بدلے سکلین دی بندگی تل گئی پیا جگتے ہر کوئی خوش وسدے سادات جہاں یا درد روئے دے شیعہ کو شیعہ کو جڑی گال جہان تے ہل گئی وہ جیدہ پتر نہ بھلیا سانگ اتے کیویں ماں مسئلے تم ہل گئی اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی کتاب مجید والفرقان الحمید بسم اللہ الرحمن الرحیم من یکفر بالایمان فقد حبط عمله صلوات اللہم صلی علی محمد وآل محمد معجل فرجہم آل محمد. یہ ساڑھا خطبہ سی مالک کائنات قبول فرماوے جناب. ناظرین یہ ساڑھے جناب محترم واجب الاحترام زہد صاحب اس وقت راشدیہ تے برکہ فور دے درمیان ہی نا صحیح برکہ فور تے راشدیہ دے درمیان دبئی دی سرزمین ریتلی سرزمین بہرحال انہاں دے نال
چند ایک لمحات ذکر محمد و آل محمد چ گزرن مالک عبادت شمار فرماوے مالک انہاں دیاں تکلیفاں پریشانیاں ہی ذکر دے صدقے دور فرماوے محمد و آل محمد اساں تو تواڈے تو ساریاں تو راضی ہو اللہ کرے التماس دعا یا